گلگت بلتستان دے انتخابات وچ پیپلز پارٹی نو سیٹاں جت کے ساریاں توں اگے۔ نون لیگ دے تن امیدوار نے کامیابی حاصل کیتی۔ 24 وچوں 19 حلقیاں دے نتائج آ گئے۔ اک نشست مجلس وحدت المسلمین نے جت لتی۔ چھ آزاد امیدوار جت گئے۔ غیر حتمی، غیر سرکاری نتائج دا آن دا سلسلہ جاری۔ گلگت بلتستان وچ تیراں دی بارش۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا ایکس اتے پیغام۔ انہاں نے آکھیا، جی بی وچ پیپلز پارٹی اک وڈی جماعت بن کے ابھری رہی ہے۔ اسی جی بی وچ حکومت بنان دی کوشش کراں گے۔ میں عوام دے اعتماد اتے انہاں دا شکر گزار ہاں۔ تہران سمیت ایران دے مختلف شہراں وچ دھماکیاں دیاں آوازاں۔ خبر ایجنسی دے مطابق تہران دے علاوہ تبریز، اصفہان تے کرج وچ وی دھماکے۔ صہیونی فوج حکام دے مطابق اسرائیلی فضائیہ نے مغربی تے وسطی ایران وچ فوجی اہداف نوں نشانہ بنایا۔ کارروائی ایران دے حملیاں دے جواب وچ کیتی گئی۔ اس توں پہلے ایران نے بیروت اتے حملے دے جواب وچ اسرائیل اتے میزائل داغے۔ حیفا تے مقبوضہ فلسطین دے علاقیاں وچ دھماکے سنے گئے۔ اسرائیل نے ایران اتے حملہ کیتا تے امریکہ حصہ نہیں لوے گا، ٹرمپ نے نیتن یاہو نوں دس دتا۔ امریکی صدر دی اسرائیلی وزیراعظم نال ٹیلی فونک گل بات۔ انہاں نے آکھیا، ایران نال حتمی معاہدے دے نیڑے ہاں، ایران میز اتے واپس آئے تے معاہدہ کرے۔ نہیں چاہندا کہ کشیدگی مذاکرات دے عمل نوں سبوتاژ کرے۔ ڈیل ناکام ہون اتے کمانڈو آپریشن اتے غور کراں گے۔ تے راولاکوٹ وچ کالعدم ایکشن کمیٹی دے شرپسنداں دی فائرنگ، قانون نافذ کرن والے چار اہلکار شہید، 20 توں ودھ زخمی۔ شہداء وچ اک اے جے کے پولیس دے اے ایس I نیں۔ اک شہید دا تعلق فیڈرل کانسٹیبلری نال سی تے دو راولاکوٹ دے رہائشی سن۔